السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما رب زدنی علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العزيز الحكيم۔
اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس کے پاس نہ چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا ہوا بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ جس نے دشمنوں کو قبائیں دیں، سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دیں۔ حضرات محترم، سامعین کرام، اور جتھے تک میری آواز پہنچ رہی ہے، قابل صد احترام معززات، مکرمات، اسلامی روحانی پردہ نشیمہ اور بہنوں، اللہ پاک دی مختصر حمد و ثنا کہ جیڑا اس ساری کائنات دا خالق، مالک، رازق اور کائنات دے نظام نو چلاؤن تے قادر ہے۔ پتھراں دیاں تہاں دے اندر کیڑے مکوڑے اور دوسرے حشرات الارض واسطے روزی روٹی دا بندوبست کرنے والا مالک دو جہاں اللہ وحدہ لا شریک ہے۔ اس مالک کائنات دی مختصر حمد و ثنا تو بعد انگنت لا تعداد درود و سلام امام الرسل، سید الرسل، شاف محشر روز جزا، ساقی کوثر نیر بطحا، جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلی و بالا واسطے۔ حضرات محترم، تمہیدی گفتگو تو بغیر اپنے موضوع دی طرف آنا چاہواں گا۔ اللہ دا عطا کردہ اے انسانی جسم دو چیزاں تے منحصر ہے، ایک اللہ دی قدرت ہے، ایک بندے دی فطرت ہے۔
انسان دی فطرت اے وے کہ کھان واسطے منہ چ اپنے لقمہ ڈالے گا، اے اگے میرے رب دی قدرت ہے کہ اے لقمہ او دے واسطے وبا بن دے، شفا بن دے یا غذا بن دے، اے میرے رب دی تقدیر ہے۔ انسان دی فطرتی عمل ہے، انسانی جسم دے اندر 2 ہاتھ، 2 پیر، 2 اکھاں، یہ ساریاں چیزاں فطرتی نے جڑیاں اللہ پاک نے انسان نو عطا کیتیاں۔ ایک دماغ بھی ہے جو اللہ نے عطا کیتا ہے۔ اس نعمت دے اندر ہر انسان دے ذہن دے اندر اے سوچ ہے کہ اللہ سانو عزت عطا کرے، اللہ سانو مقام عطا کرے، لیکن میرے بھائی، میرے بزرگ، میرے محترم، اے عزت ملے گی کیویں؟ کیڑے ایسے کام نے کہ جیڑے کر کے رب سانو دنیا و آخرت دیاں عزتاں نال مالا مال کرے گا؟ جبکہ انسان تے یہی سوچدا ہے نا کہ اللہ مینو عزت مل جائے، عزت مل جائے۔ اور رب نے بھی قرآن اندر فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اسا انسان نو، بنی آدم نو عزت عطا کیتی ہے، عزت والا بنائے۔ اسے واسطے اے انسان عزت پسند کردا ہے، لیکن سوال یہ پیدا ہوندا ہے آخر عزت ملے گی کیویں؟ کیڑے ایسے کام نے جیڑے کر کے تے سانو رب عزتاں عطا کرے گا؟ تو میرے بھائی، سوال کرنے والے نے ایک بزرگ سیانے کو سوال کیتا کہ حضرت جی اسی عزت تلاش کریے تے سانو دنیا چ عزت کیویں ملے گی؟ تے بزرگاں جواب دیتا کہ اے سوال کرنے والے، اگر تو عزت دا متلاشی ہے تے 2 کم کر لے، رب کائنات دا رب تینوں عزتاں عطا کر دے گا۔ وہ 2 کم کیڑے نے؟ فرمایا معافی منگیا کر تے معافی دیا کر۔ معافی منگیا کر تے معافی دیا کر۔ اتنے عظیم کم نے، جے تو اے کم کر لوے گا، کائنات دا رب تینوں دنیا آخرت دیاں عزتاں عطا کر دے۔ بظاہر کم بڑے مشکل لگدے نے کہ معاف کیویں کریے، لیکن ایمانداری دی بات ہے۔ اگر یہ سوچئے تے بات واضح ہو کہ فی معاشرہ ساڈے سامنے جے رب نے سانو ہمت بھی دیتی ہوئے، طاقت بھی دیتی ہوئے، تے پھر بھی اسی کسے ماڑے کولو زیادتی ہو جائے تے انہوں معاف کریے نا، تے او 10 بندیاں چ کھلو کے گل کردا ہے کہ یار فلانا بندہ چاہندا میرے کولو بدلہ لے سکدا سی، رب نے ہر قسم دی قوت، طاقت، استطاعت، لیکن کتنا عاجز ہے یار، انہیں مینوں معافی کر چھڑے۔ ساری زندگی احسان مند۔ تے جے میرے بھائی کسے کولو معافی منگ لئیے، غلطی ہو جاندی ہے، معصیت انسان خطا ہو جاندی، تے جے کسے کولو معافی منگ لئیے، خاص کر کسے ماڑے کولو، تو یقین کیجئے ساری زندگی اے انسان یاد رکھدا ہے کہ فلانے بندے نے فلانے ویلے میرے کولو اپنی غلطی دی معافی مانگی۔ اور اے معافی کتنا بڑا عمل ہے۔ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے عادت اپنے دل دے اندر پا لیندا ہے معاف کرنا، معاف کرنا، معافی منگنا، فرمایا کائنات دا رب جنت دے درمیان چے دے واسطے بہترین محل تیار کر چھڑ دے۔ اتنا بڑا عمل ہے معاف کرنا اور معافی طلب کرنا، اتنا بڑا عمل ہے
فرمایا اس معافی والے عمل دی وجہ تو کائنات دا رب جنت دے درمیان تھوڑے واسطے بہترین محل تیار کروائے. اور آئیے اگر اسی اس عظیم الشان عمل تے غور کریے تے کائنات تے رب دا قرآن بھی انسان نو معافی منگن دی تلقین کر رہے ہیں. آئیے قرآن دی تلاوت سماعت فرمائیے. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن نازل فرما چھڑیا. فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اعدت للمتقین ان الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین. اللہ پاک دا قرآن فرمایا وَسَارِعُوا آ جاؤ جلدی کر کے آ جاؤ. وَسَارِعُوا آؤ دوڑ کر کے آ جاؤ. وَسَارِعُوا فٹافٹ آ جاؤ. وَسَارِعُوا جلدی دوڑ کر کے آ جاؤ. کائنات دے ربا کدھر آ جائیے. فرمایا إِلَىٰ مَغْفِرَةٍ دوڑ کے آ جاؤ میں کائنات دا رب تھوانوں معاف کرن واسطے تیار ہوں. رب دے دربار تے آ جاؤ. وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ جلدی آ جاؤ دوڑ کے آ جاؤ. جلدی جلدی طلب کر لو. کائنات دے ربا کی طلب کریے. فرمایا خطا دیا پتلیا انسان اے حضرت انسان میرے کولو جلدی جلدی معافی طلب کر لے میں کائنات دا رب تینوں معافی کر دے مانگا. اللہ اکبر کبیرہ. اللہ پاک جی کتنی کو جلدی تیرے کولو معافی منگیے. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دے بڑے پیارے صحابی سیدنا علی المرتضی فرمان دینے اپنے آپ لوگ جے کوئی تھواڈے کولو معافی منگے نا جلدی جلدی معاف کر دیا کرو. سوال ہویا حضرت جی کنا کو جلدی معاف کر دیا کریے. فرمایا جتنا کو تھواڈے دل دے اندر تمنا ہے کہ کائنات دا رب تھوانوں جتنی جلدی معاف کر دے وے. فرمایا اتنی جلدی معاف کریا کرو جتنی تھواڈے دل دے اندر خواہش ہے کہ کائنات دا رب سانو معاف کر دے وے نا. اللہ اکبر کبیرہ. میرے بھائی دعوت فکر دینا چاہنا اپنی حیاتیاں تباہ و برباد کر لیاں اپنی زندگی تباہ و برباد کر لئی. کائنات دے رب دے حضور حاضر ہو جا. کائنات دے پروردگار کولوں دعاواں کر لے. کائنات دے رباں گناہگار تے خطاکار بڑے سیاہکار بڑے. اللہ پاک جی ہر حالت دے اندر تیری رحمت دے طلبگار. کائنات دے ربا اپنی رحمت دے نال ساڈے ساریاں دے سارے گناہ معاف فرما دے. اللہ اکبر کبیرہ. ابو داؤد شریف دی حدیث یاد آ گئی. تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا جیڑا خوش قسمت انسان جیڑا مقدرہ والا انسان طاقت ہون دے باوجود ہمت ہون دے باوجود وسائل ہون دے باوجود کائنات دا پروردگار اپنی رحمت دے نال اس خوش قسمت انسان نو جیڑا طاقت ہون دے باوجود کسے ماڑے نو معاف کر دیندا ہے نا
کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر کائنات دا پروردگار انج کر کے حوراں دیاں لینا بڑھا دے گا فرمائے گا معاف کرنے والیا جانا تو اتنے مقدرہ والے جس خوبصورت حور تے تو ہاتھ رکھے گا میں کائنات دا رب تیرے نکاح وچ دے دیواں گا اتنا بڑا عمل ہے معاف کرنا کسے نو طاقت ہون دے باوجود معاف کر دینا اے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت ہے اور میرے بھائی تے بزرگ میرے پیارے پیغمبر دے نالوں رب نے معاف کرنے والا دنیا تے بنایا ہی کوئی نہیں ظلم کرنے والیاں ظلم دیاں انتہاماں کر چھڑیاں زیادتی کرنے والیاں نے پیارے پیغمبر تے کیڑا کیڑا ظلم نہیں کیتا لیکن پیارے پیغمبر قرآن دی اس آیت دی تصویر بن گئے وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَلَا فِي نَانِ النَّاسِ او غصے نو پین والے اللہ دے بندے نے نا قرآن دا مقام فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ دوڑ کے آ جاؤ میرے کولوں معافیاں طلب کر لو میں کائنات دا رب تھوانوں معاف کر دیواں گا تواڈے گناہاں تے معافیاں دا کلم پھیر دیواں گا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين فرمایا میرے کولوں معافی منگو گے نا میں کائنات دا رب تھوانوں معاف کر دیواں گا نالے یاد رکھنا میں ایک جنت تیار کیتی ہے جے دی لمبائی چوڑائی اے زمین تے آسمان دے برابر ہے نا کائنات دے ربا کینا واسطے تیار کیتی ہے فرمایا او عدت للمتقین متقین واسطے کیتی ہے اللہ والیاں واسطے کیتی ہے اللہ کولو ڈرن والیاں واسطے کیتی ہے کیوں نے اللہ کولو ڈر دا جیڑا صبح شام کائنات دے رب حضور حاضر ہو کر کے عرضاں لگان دے نا کون اللہ والا جیڑا کائنات دے پروردگار اللہ وحدہ لا شریک دے دربار تے آ کر کے التجامہ کر دے اپنے ہتھاں نو اٹھا کر کے درخواستاں کر دے معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے چ سیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈیر اللہ سونیا اگے کی عرضاں لگان دے چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آجا کائنات دے رب دے حضور اپنے ہتھاں نو اٹھا کر کے دعاواں کر اپنے گناہاں دیاں معافیاں منگ کہنا کیے چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہو گئی دیر اللہ سونیا
معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا اللہ پاک دا قرآن فرمایا ان الذین ينفقون فی السرائی والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین معافی منگنا معاف کرنا یقین کیجئے بہت بڑا عمل ہے اور امام الرسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت بھی ہے اور ایتھے ہی بس نہیں تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نا صحابہ دے نال تشریف فرما صحابہ دی مجلس جاری ہے فرمایا میرے صحابہ تسی جان دے ہو بہادر انسان کون ہوندا ہے فرمایا حضور بہادر ہوئی ہے جڑا طاقتور ہوئے اپنا بدلہ لے لے کسے نو اپنے تے چڑھائی نہ کر دے حضور بہادر ہے قربان جاواں تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد محبوب کبریا جناب محمد سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمایا نہیں میرے صحابہ طاقتور بدلہ لین والا بہادر نہیں بلکہ بہادر اوے جیڑا طاقت ہون دے باوجود مخالف نو معاف کر دے میں محمد اعلان کرنا رب نے انہوں بہادر بنا چاہے اللہ اکبر کبیرہ اور میرے بھائی بخاری دی ایک حدیث یاد آئی تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد محبوب کبریا جناب محمد تیرے تے میرے مدنی محبوب دا نام نامی آئے ہر زبان چو درود دی چھل پینی چاہی دی تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا پیارے پیغمبر مجلس دے اندر تشریف فرما صحابہ دریافت کیتا آقا جی سانو کوئی نصیحت ہی کر دیو نا ساڑے واسطے کوئی نصیحت فرما دیو آقا فرمایا میرے صحابہ لا تغضب غصہ نہ کریا کرو سوال کرنے والے نے سوال کیتا آقا جی اور نصیحت فرما دیو فرمایا لا تغضب میرے صحابہ غصہ نہ کریا کرو پھر سوال کیتا آقا جی کوئی اور سانو نصیحت فرما دیو فرمایا لا تغضب میرے صحابہ میں محمد اپنی زبان نبوتوں توانو نصیحت کرنا پہ آواں کوئی بھی معاملہ بن جائے غصہ نہیں کرنا غصہ نہیں کرنا پھر سوال ہویا آقا جی کوئی اور نصیحت فرما دیو قربان جاواں فرمایا لا تغضب 100 گلان دی اکو گل میرے آقا نے فرما چڈیے نا فرمایا میرے صحابہ دنیا دے اندر عزت مقام رفت منزلیت چاندے ہو نا پریشانیاں دا حل چاندے ہو نا تواڈے واسطے میں محمد دی نصیحت ائی ہے ساری زندگی غصہ نہ کرنا اللہ اکبر کبیرہ کتنا بڑا عمل ہے غصہ نہ کرنا حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ اپنے گھر دے اندر موجود نے نا انج کر کے وضو کرنا چاہ رہے لونڈی نے پانی پلایا اپنے برتن دے نال زین العابدین امام صاحب نو وضو کرواندی پئیے اس لونڈی دے ہاتھ وچوں پانی دا برتن گر گیا گر کے جناب
जनाब इमाम साहब ते चेहरे ते आ पिया। हजरत इमाम ज़ैनुल आबिदीन नू गुस्सा चढ़ गया, लौंडी परेशान हो गई। मेरे आवीरा जानना है ना, जेड़े गुलाम ते परेशान होंदे ने ना, लौंडियां ते परेशानी दे अंदर आ जांदियां, डर ते खौफ आ जांदा। अज असां भी अपने घरां दे अंदर नौकरानियां रखियां, अपने घरां दे अंदर, अपनी दुकानां फैक्ट्रियां दे अंदर अपने मुलाजमां दे नाल कैसा माहौल है। कोई जनाब अपने मुलाजम नू गंदी गाल तो बगैर नहीं बुलादा। जनाब मुलाजमां दे नाल कैसा साडा रवैया हो गया। कलमा प्यारे पैगंबर दा पढ़िया, मुहब्बत दा दावा मेरे मुहम्मदुर रसूलुल्लाह दे नाल कीता। अमल वेखना अज दे उम्मती दा, अमल ते वेखना प्यारे पैगंबर दा कलमा पढ़ने वाले दा। असी भी अपने गुलामां दे नाल किहो जिहा रवैया रखे आए ना। अब वेखे ना इमाम ज़ैनुल आबिदीन रहमतुल्लाह अलैह इंज करके लौंडी दे हथों बर्तन गिर गया, इमाम साहब दे चेहरे ते आ पिया, गुस्सा चढ़ गया। कुर्बान जावा पर नाने मुहम्मद ते नाजिल होने वाला कुरान इस अल्लाह वाली ने पढ़ के इमाम साहब नू सुना दिता। फरमाया वल काज़िमीनल गैज़। इमाम साहब जी कायनात दे रब ने अपने कुरान दे अंदर अल्लाह वालियां दी सिफत की बयान कीती है। अल्लाह वाले ओ ने जेड़े अपने गुस्से नू पी जांदे ने। अल्लाह वाली सी ना, सोचिया इमाम साहब नू गुस्सा बड़ा चढ़े, हुण जे असर करेगा ते रब दा कुरान असर करेगा। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। और ओ अल्लाह दे बरगुज़ीदा लोग सन, नरम दिल सन, उन्हां दे दिल ते रब दा कुरान असर करदा सी। ईमानदारी नाल दसो, अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। साडे दिल इतने सख्त हो चुके ने कि रब दा कुरान भी साडे दिलां ते अल्लाह दी कसम असर नहीं कर रहे। आइए अपने दिलां नू नरम कीजिए। और ये कुरान इतनी अजमतां वाले जे इनू अपनी जिंदगी दे अंदर उस्तवार कीता जाए, अगर अपनी जिंदगी दा तुरा इम्तियाज बनाया जाए, तरीकेकार बनाया जाए, इस लौंडी दे वाक़े तो यह साबित होंदे कायनात दा रब परेशानियां भी दूर कर दे। इस कुरान की बरकत दे नाल कायनात दा परवरदिगार इज्जत भी अता कर दे। इस कुरान की बरकत दे नाल कायनात दा परवरदिगार आजादियां भी अता फरमा छड़। आइए कुरान की तरफ लौट आइए। साढ़े सारे मसाइल दा हल यकीन कीजिए रब दे कुरान और मुहम्मद दे फरमान दे अंदर बिना। इस लौंडी ने वेख्या ना, इमाम साहब हुण गुस्सा कर गए ने, परेशानी बन गई है। आखर लगी इमाम साहब मैं कुरान पढ़े, कुरान दे अंदर ते अल्लाह वालियां दी निशानी है वल काज़िमीनल गैज़। अल्लाह वाले ओ ने जेड़े गुस्से नू पी जांदे ने। अल्लाहु अकबर कबीरा। कुरान असर कीता, इमाम ज़ैनुल आबिदीन ने मुस्कुराना शुरू कर दिता। अल्लाहु अकबर। ते गुलामां दी अपनियां परेशानियां इमाम साहब ने मुस्कुराना शुरू कर दिता। दिल दे अंदर तड़प तमन्ना पैदा हो गई, डर ते खौफ पैदा हो गया। पता नहीं थोड़े अरसे तो बाद इमाम साहब दा रवैया कैसा होएगा। किते मैं गरीबनी कोलों बदला ना ले लैन, किते गल दिल विच ना रख लैन। चौधरी रख लेंदे ने, सरदार रख लेंदे ने, वड्डे रख लेंदे ने। आ जेड़े मेरे नाल गल कीती है कोई नहीं, बाद च वेख लवांगे ना। मेरे वीरा ए तेरा मेरा रवैया ते हो सकदा है, अल्लाह दे बंदियां दा रवैया ए नहीं होया करदा। ए लौंडी परेशान हो गई, दिल दे अंदर सोचना शुरू कर दिता। पता नहीं थोड़े अरसे तो बाद इमाम साहब नू याद आएगा किते मेरे कोलों बदला ना ले लैन। नाल ही इस आयत दा अगला हिस्सा सुना दिता। फरमाया वाला फी इमाम साहब मैं कुरान अंदर पढ़े है, जेड़े अल्लाह वाले बंदे ने, जेड़े अल्लाह वाले होंदे ने, वो गुस्से नू पी भी जांदे ने, नाले माफियां भी कर छड़दे ने।
معاف بھی کر دیندے نے، غصے نو پی بھی جاندے نے۔ امام صاحب آکھن لگے اللہ والیے پریشان نہ ہو، میں قرآن سن لے جا، میں تینوں معاف بھی کر چھڑے آئے۔ اللہ اکبر کبیرہ، موقع ویکھیا اس آیت دا اگلا حصہ سنا دیتا۔ آکھن لگی واللہ یحب المحسنین۔ امام صاحب جی او جیڑے اللہ والے ہوندے نے نا، او غصہ بھی پی جاندے نے، معاف بھی کر دیندے نے، نالے احسان بھی کریا کر دینے۔ امام صاحب مسکرا رہے نے، نال آکھن لگے جا اللہ والیے میں تینوں معاف بھی کر دیتا، آج تو بعد تینوں آزاد بھی کر چھڑیا۔ معاف کرنا سیکھے میرے۔ اور ساڈا عمل کیا ہے؟ اللہ ماشاءاللہ ساڈا عمل غیر تے غیر، ساڈے اپنے بھی ساڈے تو محفوظ کوئی نہیں۔ سکے بہن بھائی، رشتہ دار، احباب، اونا دے نال ساڈے تعلق ایسے نے، اللہ میری توبہ کئی سال اسی جین مرن اونا دے نال مکائی بیٹھے، اور گل کوئی بھی نہیں۔ حالات دیاں پریشانیاں، حالات دیاں تنگ دستیاں، معاشرے دے بگاڑ دے اسباب دے وچوں یقین کیجئے بڑے اسباب دے وچوں ایک سبب یہی ہے کہ اساں اپنی ضد، انا، ہٹ درمی دے اندر آ کے نہ معافی کسے کو لو منگی ہے، نہ کسے نو اج تک معاف کیتا ہے۔ اور اللہ دے قرآن اور پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی کھلم کھلا مخالفت دے بعد اسی یہ سوال کریے کہ حالات بہتر نہیں ہو رہے، ساڈا یہ سوال بندا نہیں۔ آئیے اپنے گھریلو ماحول نو بہترین کیجئے۔ بہن بھائی، والدین، ماں باپ، رشتہ دار، بزرگ، احباب، کسے کولوں بھی غلطی ہوئی ہے، باصیت انسان انہوں بھی معاف کر دیو۔ اگر تھوڑے کولو ہوئی ہے معافی مانگ لو، آج ہی اپنی زندگی کے اندر تبدیلی لے آئیے۔ یقین کیجئے یہ معافی والا عمل اگر تم دل سے کرو گے تمہارے اوپر رب کی رحمتوں کی رحمت کے نزول کا سبب بن جائے گا۔ وَالْقَاذِمِينَ الْغَيْظَ، او جے اللہ دے بندے ہو تے اللہ دے بندے دیاں خصوصیتاں پیدا کرو۔ اللہ میری توبہ، 5 وقت دے نمازی، سال چ 1 واری دا حج بھی، زندگی چ بے باواری عمرے بھی، رب نے کاروبار بھی عطا کیتا ہے، ظاہری طور تے حاجی بھی ہیں، لیکن عمل کیا ہے؟ مسجد دا امام جے دے مگر نماز پڑھ رہے ہیں 2 منٹ لیٹ ہو جائے تے حاجی صاحب دا غصہ ویکھن والا ہوندا ہے۔ اللہ دے گھر دے خادم نو اپنے گھر دا خادم سمجھ کے بھی کرو تے یقین کیجئے مولوی نال ادھا کوئی گل نہیں کرتا، لیکن اپنے حالات کو پریشان سے پریشان کن کیا ہے تو ہم نے اپنے اعمال سے کیا ہے۔ آئیے اپنے اعمال پر نظر ثانی کیجئے۔ رات کو سوتے وقت صحابی رسول کی سنت پر عمل کیجئے۔ اپنی چار پائی پر لیٹ کر ذرا سوچئے کہ کیا میں نے آج کتنوں کی غلطیوں کو معاف کیا ہے یا کتنوں سے اپنی غلطی کی معافی مانگی ہے۔ یقین کیجئے میرا یہ دعویٰ ہے اور دلیل کی حد تک دعویٰ ہے، جب اس طرح کی ہمارا عمل ہوگا، ہماری زندگی ہوگی، کائنات کا رب ہماری کایا پلٹ کر رکھتے ہیں۔ آپس کے اندر محبت بھائی چارے کا ذرا سبق تو پیدا کیجئے۔ ہم تو یقین کیجئے بغض، کینہ، حسد بھرے پڑے ہیں۔ وہ کہندے جیڑو چھل لو لالے، وہ کسی سے بات تو کر کے دیکھو، لڑنے کو پڑتا ہے۔ اور یار میرے محمد کی سیرت تو ایسی نہیں تھی، اور جس محمد کا کلمہ پڑھا ہے اس کی سیرت کا ایک گوشہ بھی تمہارے سامنے عرض کروں گا۔ تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام مسجد دے اندر تشریف فرما، صحابہ نال موجود نے۔ آقا فرمایا میرے صحابہ، تھوڑی دیر تو بعد مسجد دے اندر ایک شخص داخل ہوئے گا
میں کائنات دا امام اپنی زبان نبوت تو اعلان کرنا رب نے انہوں جنت دا حقدار بنا چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ، کائنات دی عظیم ترین مجلس میرے محمد دی، کائنات دے عظیم ترین مجلس دے اندر بیٹھن والے میرے محمد دے صحابہ، کائنات دے قیمتی انسان اصحاب محمد صلی اللہ علیہ وسلم، اتنی بہترین مجلس دے اندر ذکر کی ہو رہے، صحابہ غور کر دے جانا، انہیں تھوڑی دیر تو بعد جیڑا خوش قسمت انسان مسجد دے اندر داخل ہوئے گا، میں محمد اعلان کرنا او جنتی ہوئے گا۔ قربان جاواں قربان جاواں پیارے پیغمبر جی، میں تھوڑیاں عظمتاں تو قربان جاواں، کس زبان نے اعلان کیتا یہ دے بارے اللہ پاک نے فرمایا ان ہوا الا وحی یوحا، میرے پیارے پیغمبر اپنی زبان نو اتنی دیر تک جنبش نہیں دین دے جتنی دیر تک جبریل قرآن لے کر کے نہیں آ جاندہ۔ میرا عقیدے ساری کائنات غلط بیانی کر سکتی ہے، میرے محمد دی زبان چو غلط بیانی نہیں ہو سکتی۔ تھوڑا ویلا گزریا، صحابہ مسجد دے دروازے بلے ویکھ رہے، ایک سادہ جہا بندہ مسجد دے اندر داخل ہویا، انج کر کے آ کر کے صحابہ دے نال بیٹھ گیا، مجلس برخاست ہو گئی، واپس کرو گھری چلے گئے۔ اگلا دن ہویا، آقا فرمایا میرے صحابہ غور کرنا، ہن جیڑا بندہ مسجد دے اندر آئے گا میں محمد اعلان کرنا کائنات دے رب نے انہوں جنت دا انعام عطا فرما چھڑیا۔ پہلے دن بھی جنت دا اعلان، دوسرے دن بھی وہی شخص دوبارہ آیا، مسجد چاہ کے صحابہ دے نال بیٹھا، درس و تدریس دا معاملہ ختم ہویا، آقا بھی تشریف لے گئے، صحابہ بھی اپنے کرو کری، بات ختم۔ تیسرا دن صحابہ تشریف فرما، تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا فرمایا میرے صحابہ دروازے دی طرف دیکھنا، جیڑا شخص ہون آئے گا نا میں محمد اعلان کرنا رب نے اس مقدرہ والے نو اپنی جنت دا مہمان بنا چھے۔ 3 دن 3 مجلساں 3 جنت دیاں خوشخبریاں، اور کہنے دیتیاں نے میں تے تو یا دنیا دار نے؟ نہیں میرے بھائی، کائنات تے عظیم ترین انسان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ دیکھ رہے نے، وہی شخص دوبارہ آیا تے آ کے بیٹھ گیا۔ صحابہ دے دل دے اندر نا تجسس، تمنا، خواہش، ساڈا بھی تجسس ہے، ساڈی بھی خواہش ہے، ساڈے بھی دل دے اندر احساس کمتری یا برتری ہے، وہ کیا ہے؟ اور ابا مال ہوئے میں کوٹھی بنا لا، مال ہوئے میں بنگڑا بنا لا، ساڈا احساس کیا ہے؟ اللہ میری توبہ، دنیا بن جائے، دنیا بن جائے، دنیا بن جائے۔ نتیجتاً رب نے دنیا تے بنائی کوئی نہ، دین تو بھی رب نے سانو دور کر چلے نہ۔ میرے بھائی آئیے سیرت حضرت اصحاب محمد صلی اللہ علیہ وسلم تے عمل کیجئے۔ صحابہ دی سیرت کیا ہے؟ صحابہ دی تمنا خواہش کیا ہے؟ بڑا خوش نصیب ہے کہ یار 3 دن پیارے پیغمبر نے جنت دی خوشخبری عطا کی تھی، سارے صحابہ چلے گئے نا، 2 صحابی میرے محمد دے اس خوش قسمت انسان دے مغریے دے گھر چلے گئے۔ گھر جا کے دروازہ کھٹکھٹایا، دریافت کیتا کون؟ فرمایا اسی آئے ہیں تھوڑے مہمان بن کے تھوڑے کو رہنا چاہنے۔ غور کیجئے میرے بھائی، فکر کیجئے، دعوت فکر لے کے آیا ہوں۔ خدا کی قسم یہ منبر و محراب اس چیز کا ذمہ دار ہے کہ یہاں پر کھڑے ہو کر جو بھی بات کروں گا آپ کے فائدے کے لیے کروں گا۔ وہ فائدہ دنیاوی بھی ہے، وہ اخروی بھی ہے، لیکن وہ کیسے ممکن ہو سکتا ہے اگر میں یہ بات کروں اور آپ یہ بات سنیں، اور الحمدللہ اہل حدیث کا فرزند ہونے کے ناطے میری ہر بات یا رب کے قرآن سے ہوگی یا محمد کے فرمان سے ہوگی۔
اور یہ سب کرنے کے بعد دعا کیا کرنی ہے؟ اللہ جو کہا سنا اس مجلس کے اندر شرح صدر فرما اور ہم سب کو کانوں کے ذائقے کے ساتھ ساتھ عمل کرنے کی توفیق بھی نصیب فرما۔ صحابی کہنے لگے اسی تیرے کول مہمان بن کے آئے۔ کیا ٹھیک ہے، ایک دن دو دن تین دن یہ روز مرہ دے معمولات دل دے اندر خواہش کی ہے کہ ویکھیے تے صحیح یہ کیڑا عمل کر دے۔ کوئی خاص عمل نظر نہیں آیا۔ نماز اسی بھی پڑھنے ہیں، صحابہ جڑے گئے سن مگر سوچیا تیسرے دن آکھن لگے اللہ والے سانو اجازت دے اسی جانا چاہنے ہاں۔ اس صحابی نے سوال کیتا اللہ والے 3 دن ہو گئے میرے کول بیٹھے ہو، دسو تے صحیح نہ آئے کدھر سو؟ آکھن لگے جے تو پوچھ لیا تے پھر اسی دس دینے ہاں۔ او خوش قسمت انسان ہے جینوں پیارے پیغمبر نے 3 دن جنت دیاں خوشخبریاں عطا کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ، سنیا نہ سنیا دنیا تے آخرت دیاں عزتاں بارے سنیا، اس صحابی دیاں کیاں چو آنسو نکلنا شروع ہو گئے۔ دریافت کیتا اسی تے آئے ساں دیکھیے تو کیڑا ایسا عمل کرنا ہے جدی وجہ تو رب نے تینو اتنیاں عظمتاں عطا کر چھڑیاں نے۔ چلدا زمین تے میں چلدا اپنے کماں دے سلسلے چویں اپنے گھر بار دے کماں چے تو بیزی مصروف ہے نا، لیکن تیریاں کیوں اتنی عظمتاں نے؟ کائنات دے امام نے 1 دن 2 دن نہیں بلکہ 3 دن سارے صحابہ دے سامنے تینو جنتی ہون دا اعلان کر چھڑیا۔ اللہ اکبر کبیرہ، اے صحابی نالے مسکرا پیا، نال آکھن لگا جے تسی حل پوچھنا چاہندے ہو آؤ نہ میں توانو دساں میرے جنتی ہون دا سبب کیا ہے۔ قربان جاواں کتنے سادے تے صاف دل والے بندے سن، ایتھے تے کسے حکیم کو لو نسخہ پوچھ لئیے مردہ مر جائے گا، نسخہ نہیں دسے گا کہ کسے دا فائدہ نہیں ہو سکے۔ او کسے کاروباری کو لو پوچھ لئیے مردہ مر جائے گا، کسے مسلمان بھائی دا فائدہ نہیں کرے گا۔ قربان جاواں تربیت میرے محمد دی، یونیورسٹی میرے محمد دی، استاد میرا پیارا پیغمبر، شاگرد میرے محمد دے صحابہ، کیسی تبلیغ میرے آقا نے کر چھڑیے نا۔ کی دل دے اندر تڑپ ہوئے گی، دل دے اندر سوچیا ہوئے گا کائنات دے ربا میں اینا نو او عمل کیوں نہ دساں جس عمل دی وجہ تو پیارے پیغمبر نے میں نو جنتی ہوندہ سارٹیفکیٹ دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، آکھن لگے میرے او ویرو آؤ نہ غور دے نال سن دے جانا، جی میں تسی نماز پڑھ دے ہو میں اوویں ہی نماز پڑھنا، جی میں قرآن پڑھ دے ہو میں اوویں ہی قرآن پڑھنا، اپنی حیثیت دے مطابق صدقہ زکاة بھی کرنا، پیارے پیغمبر دا درس و تدریس دا معاملہ بھی کرنا، لیکن ایک عمل ایسا وے میرے دل دے اندر خواہش تے تمنا ہے، میرا دل اے ماندا ہے جے کائنات دے رب نے مینوں جنتی ہون دا سارٹیفکیٹ عطا کیتا ہے نا صرف اس عمل دی وجہ تو دیتا۔ اللہ اکبر کبیرہ، آکھن لگا میرے ویرو میں سارے دن دے کم کاج تو بعد ساریاں تھکاوٹاں تو بعد جدوں میں اپنے گھر دے اندر آ جانا اپنی چار پائی تے لیٹ جانا میں سون تو پہلا اپنے رب دے حضور مخاطب ہو کر کے عرضاں کرنا کائنات دے ربا میں تینوں گواہ بنا کے کہنا چاہنا وا اج سارے دن دے اندر جنے میرے نال زیادتی کیتی ہے میں تیرا بندہ انہوں معاف کرن دا اعلان کرنا کائنات دے ربا اج سارے دن دے اندر جنے میرے نال زیادتی کیتی ہے ربا تو گواہ ہو جا میں انہوں بھی معاف کر چھڑیا۔ معافی والا عمل اتنا بہترین عمل ہے، اللہ اکبر کبیرہ، میرے بھائی معافی منگیا کرو معافی دیا کرو، کیوں جو کائنات دے رب نے اس نالو عظیم عمل کوئی نہیں بنایا۔ اللہ پاک دا قرآن فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ
ان الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس۔ اللہ اکبر کبیرہ۔ پیارے پیغمبر دا عمل کیا ہے؟ ساری کائنات دے اندر اللہ پاک نے میرے محمد تو ود کے معاف کرنے والا بنایا ہی کوئی نہیں۔ کتنا معاف کرنے والا؟ مکے والے نے کتے کٹ دشمنیاں لئیاں، لیکن پیارے پیغمبر نے فتح مکہ دے موقع تے سارے انہوں معاف فرما چھے۔ اتنے معاف کرنے والے، غصے نو پین والے، اور ملازمہ دے نال کیسا ہے؟ تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کتنا پیار کرنے والے۔ اب ایک نا غلام نو ماں باپ چاچا لین واسطے آئے نا، غلام پیارے پیغمبر دی محبت تے شفقت تو اتنا متاثر ہے نا، آکھن لگا تواڈا پیار تے محبت اپنی جگہ تے، لیکن پیارے پیغمبر دیاں محبتاں دا جواب کوئی نہیں۔ یاد آ گئے پیارے پیغمبر دے پیارے صحابی سیدنا انس رضی اللہ تعالیٰ 10 سال میرے محمد دیاں خدمتاں کیتیاں تے صاحب دل نے تڑپا کے رکھ دیتا۔ پیارے پیغمبر کتنا معاف کرنے والے، کتنے رحم دل، کتنا معاف کرنے والے۔ صفت انج انس بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے۔ یار اچھی کہہ دیو سبحان اللہ۔ معاف کیجئے، معافی منگیے، میرے پیارے پیغمبر دی سنت ہے۔ اور پیارے پیغمبر کیسے معاف کرنے والے؟ او صفت انج انس بیان کیتی ہے، صفت انج انس بیان کیتی ہے، صفت انج انس بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کی آقا نے بھی شفقت کمال کیتی ہے، آقا نے بھی شفقت کمال کیتی ہے، کدی مینوں چڑ کے دبایا ہی نہیں۔ جے سمجھ نہیں لگی تو پھر تے ٹھیک ہے، جے سمجھ لگی ہے تو سبحان اللہ نہیں کیا ماڑی گل ہے، اچھی کہہ دیو سبحان اللہ۔ او صفت انج انس میرے پیارے پیغمبر دا اخلاق، او صفت انج انس بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، آقا نے بھی شفقت کمال کیتی ہے، کدی مینوں چڑ کے دبایا ہی نہیں۔ اللہ والوں ایسا اخلاق پایا ہے، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق الامین سونے لقب پایا ہے، انہاں نو بھی مدنی، انہاں نو بھی سونے، انہاں نو بھی آقا سینے نال لایا ہے، جنہ کدے ہس کے بلایا ہی نہیں۔ معاف کیجئے، معافی منگیے، اے پیارے پیغمبر دی سیرت ہے۔ تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد، تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام نا اپنے یار غار خلیفہ اول جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے نال بازار دے اندر جا رہے، کسے بات تو نہ کسے شخص دے نال ابو بکر دا جھگڑا ہو گیا۔ اس شخص نے اول فول بکنا شروع کر دیتا، گالی گلوچ شروع کر دیتا۔ ہن تربیت یافتہ میرے پیارے پیغمبر دے سیدنا ابو بکر صدیق گالی دا جواب گالی نال دے سکدے نہیں، بری بات دا جواب بری بات دے نال دے سکدے نہیں۔ تربیت
میرے محمد دی ہے تے میرے بھائی سیدنا ابو بکر صدیق نو وہ بندہ اول فول بول رہا ہے، کائنات دا امام بھی سن رہا ہے، میرے محمد دا یار بھی سن رہا ہے۔ دلی کیفیت آئیے غور کیجئے، اے پیارے پیغمبر دی سیرت دے سارے گوشے صرف سنن واسطے نہیں، خدا دی قسم باسیت کلمہ گو ساڈا حق بن دے پیارے پیغمبر دی سیرت اور حضرات صحابہ اکرام دی سیرت نو اپنی زندگی دا مونو بنائیے۔ کیسا رویہ، بندہ سامنے کھڑا بریاں گالاں گندیاں گالاں کر رہے اور ابو بکر اور کائنات دا امام سن رہے، کیوں؟ یا انہوں روکیا جا سکتا ہے یا ٹوکیا جا سکتا ہے، گندی بات دا گندا جواب دیتا جا سکتا نہیں، اللہ ماشاءاللہ۔ میری اس مجلس کے اندر غور کیجئے، ہر انسان اپنا محتسب ہے، آیا ساڈا عمل ابو بکر صدیق جیسا ہے یا نہیں؟ کائنات دے امام بھی کھڑے نے، ایک ویلا ایسا آ گیا برداشت بندے دی ختم ہو جاندی ہے، انسان ہے نا۔ حضرت ابو بکر صدیق نو انہیں کوئی مندہ بولیا، حضرت ابو بکر فرمایا، صرف اتنا فرمایا کہ جا جو تو مینو آکھیا اے تو ہوئے گا۔ مثلا کوئی گال کڑی، کوئی مندہ بولیا، ابو بکر فرمایا اے تو ہوئے گا، قربان جاواں قربان جاواں تیرے تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا دعویٰ کرنے والے، انج کر کے سینے تے ہاتھ مار کے محبت دا دعویٰ کرنے، انج کر کے سینے تے ہاتھ مار کے عشق مصطفیٰ چ مبتلا نظر آنے، لیکن میرے آبیرہ درد مندانہ درخواست لے کر کے آیا، اپنے رویے تے غور کردہ جا، اپنی زندگی دے اوپر غور کردہ جا، تیرا طریقہ کار کیا ہے، تیرا رہن سہن دا طریقہ کیا ہے، تیری برداشت کیا ہے، تیرا دنیا دے نال زندگی گزارن دا اسلوب کیا ہے۔ ایک طریقہ میں لے کر کے آیا، جڑا طریقہ کائنات دے امام دا طریقہ ہے، اس طریقے دے مطابق اپنی زندگی گزار دا جانا۔ ابو بکر صدیق فرمان لگے، اے اللہ دیا بندیا، جو تو مینو آکھے آئے اے تو آپ ہی ہوئے گا۔ ساڑھے کاغذاں دے اندر ایک کوئی گال نہیں، اسی تے جناب خاندان پڑھن والے، اسی تے گالاں دے انبار لگان والے، اسی تے تہمتاں لگان والے، ابو بکر دی بات ساڑھے سامنے کوئی بات نہیں، صرف اتنا آکھے آ، جو تو مینو آکھے آئے اے تو آپ ہی ہوئے گا۔ قربان جاواں قربان جاواں سیرت میرے مصطفیٰ دی، پیغام محمد الرسول اللہ دا، آنا تیرے واسطے لے کر کے آیا۔ ابو بکر دی زبان چو لفظ نکلے، میرے محمد نے ابو بکر نو چھڑ کے چلنا شروع کر چھڑیا۔ پہلے نال کھڑے رہے نے ابو بکر دے، جدو ابو بکر نے یہ گل کیتی نا، ابو بکر نو چھڑیا، آقا اپنے رستے تے چل پے۔ اللہ اکبر کبیرہ، ابو بکر بھی دوڑ کے پیچھے گئے، آکھن لگے حضور جنی دیر تک او مینو مندہ بول رہا سی تسی میرے نال سو، ہن صرف میں انی گل آکھی ہے کہ جو تو مینو آکھیا اے تو ہوئے تے تسی جناب میرا ساتھ چھڑ کے تے چل پے۔ بھائیو کتنا بڑا عمل ہے معاف کرنا، غور کیجئے، اور زبانی کلامی بات نہیں کر رہا، کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دا عمل بیان کر رہے ہیں۔ اللہ کو دعا کرو اللہ سانو پیارے پیغمبر دی سیرت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ ابو بکر فرمایا حضور پہلے کھڑے رہے ہو جدو او بول رہا سی تے میں نکی جی گل کیتی ہے تے تسی جناب مینوں چھڈ کے چلے گئے ہو۔ حبیب کبریا جناب محمد سید کائنات جناب محمد، کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیارے ابو بکر جی غور نال سن لینا، جدوں او بندہ تھواڈے نال مندہ بول رہا سی رب دے فرشتے او دے جواب دے رہے سن، لیکن ابو بکر جدوں تو جواب دیتا رب دے فرشتے بھی چلے گئے، رب دے نبی بھی چلے گئے۔
اللہ اکبر کبیرہ والکاظمین الغیظ والعافین عن الناس، غصے نو پین والے، معاف کرنے والے، غصے نو پین والے، دشمناں نو معاف کرنے والے، آپس دے اندر پیار تے محبت نہ رہن والے اللہ دے بندے نے نا ویکھے نا اللہ پاک نے عزتاں عطا کر چھڑیاں۔ پیارے پیغمبر فاتح مکہ ہو کر کے مکے دے اندر داخل ہو رہے نے نا بیت اللہ دے اندر تشریف فرما، 2000 تو زائد دا مجمع لگیا ہویا۔ آقا نے دشمناں دو مخاطب ہو کر کے فرمایا مکے والیو غور دے نال سن دے جانا، میں محمد جاننا وا کہ تھوڑے درمیان او بھی موجود نے جنہاں نے میری فاطمہ دے چہرے تے تھپڑ مارے سن۔ مکے والیو میں جاننا وا تھوڑے درمیان او بھی موجود نے جنہاں نے میری لختے جگر زینب دے پیٹ دے اندر نیزے مارے سن۔ مکے والیو مینو او بھی یاد ہے شیب ابی طالب دے اندر 2.5 سال تک مینو تے میرے یاراں نو کا کھان تے مجبور کیتا۔ مکے والیو مینو تھوڑیاں او زیادتیاں بھی یاد نے، مکے دیاں گلیاں دے اندر سجدے دی حالت دے اندر میرے اوپر تسی اونٹ دیاں اوجریاں سٹ کے میں محمد نو پریشان کر دے رہے ہو۔ مکے والیو میں محمد نو او بھی یاد ہے جدو مکے دے بازاراں دے اندر میں محمد دے گلے دے اندر رومال پا کے 17 مرتبہ مینو مارن دیاں کوششاں کیتیاں گئیاں۔ مکے والیو مینو تھوڑا ہر ظلم یاد ہے جڑا تسی میری صحابیہ زنیرہ دے جسم دے 2 ٹکڑے کیتے۔ مکے والیو مینو او بھی یاد ہے آل یاسر دے نال جڑے ظلم و تشدد دیاں انتہاواں کیتیاں۔ مکے والیو مینو او بھی یاد ہے قربان جاواں اپنے پیارے پیغمبر دی عظمتوں قربان جاواں۔ فرمایا مکے والیو یاد رکھو میں محمد نو تواڈا او بھی ظلم یاد ہے رات دی تاریکی دے اندر مینو تساں مکے تو ہجرت کرن تے مجبور کیتا سی۔ اللہ اکبر کبیرہ، لیکن لوگوں جان دے نہیں ہونا کائنات دے رب نے میرے محمد نو رحمت للعالمین بنا کے بھیجیا ہے۔ میرے آقا نو کائنات دے رب نے ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ میرے ابیرہ جاننا ہے نا بیٹیاں دا دکھ تے ہر باپ نو ہویا کر دے۔ اے مکے والے او نے جینے پیارے پیغمبر دی بیٹی خاتون جنت حضرت فاطمہ دے چہرہ پاک تے تھپڑ مارے سن۔ زینب پیارے پیغمبر دی لختے جگر دے پیٹ دے اندر اے مکے والے کافراں نے دشمناں نے نیزے مارے سن، لیکن آج فاتح بڑے نے۔ آقا فرمایا لا تسریب علیکم اليوم، مکے والیو یاد رکھو آج کائنات دے رب نے میں محمد نو عزتاں عطا کیتیاں نے نا۔ جاؤ آج فتح مکہ دے موقع تے میں سارے دشمناں نو معاف کر چھڑیا۔ اللہ اکبر کبیرہ، پیارے پیغمبر حاکم بھی نے، طاقتور بھی نے، غیرت مند میرا محمد، جرت والا میرا محمد، فاتح مکہ میرا محمد، لیکن عمل کیا ہے؟ سارے کافراں نو معاف کر چھڑیا۔ ایک کافراں نے ویکھیا نا 2000 دا مجمع بیک زبان آکھن لگا پیارے پیغمبر جی سانو کلمہ پڑھاؤ اپنا مرید بنا لو۔ 2000 دا مجمع ایک وقت دے اندر میرے محمد دا کلمہ پڑھ کے آقا دا غلام بن گیا۔ یہ سارا کیوں ہے؟ معاف کرنا، معافی دینا، یقین کیجئے بہت بڑا عمل ہے۔ اللہ کو دعا ہے اللہ جو کیا سنیا کما حق کرنے دی توفیق عطا فرما۔ باسیت انسان، باسیت خطا کار، جو غلطیاں کوتاہیاں ہو جاندیاں نے اپنی حکمت کاملہ، اپنی حکمت بالغہ دے نال ساڈے سارے گناہ معاف فرما۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔